یا رب الحسین بحق الحسین اشفِ صدر الحسین بظہور الحجت القائم آل محمد میرا مہربان رحمان رحیم اللہ اپنی شان دا واسطہ امام زمن دے ظہور تاجیل فرما میرا مولا اپنی عزت دا واسطے ذکر پاک دا ثواب جملہ مرحومین دے نام اعمال درج فرما بھائی وحید خان دے نندے بھائیاں دے اہل خانہ دے عزت رزق بخت صحت بے بہار اضافہ فرما میرا مولا جتنے عزادار حبدار غمخار شیعہ اہل سنت جتنا سفر کر کے جتنے قدم چل کے دربار امام حسین علیہ السلام چاہے میرا مولا جو مریض آئے شفا عطا فرما بے اولادانوں نے ایک نرینہ سامنے اولاد عطا فرما مقروض دا قرض ادا فرما بے ورنوں نے ایک سال ور عطا فرما سب آمین آکھنا میرا مالک موت دے حملے تو پہلے روضہ شبیر دی زیارت نصیب فرما الہی 14 دی زیارت نصیب فرما اپنے گھر دا دیدار نصیب فرما اپنے محبوب دے روزے دا دیدار نصیب فرما میرا مولا اپنی عزت دا واسطے والی خراسان دا واسطے نبیان دے سلطان دا واسطے کربل دے مہمان دا واسطے بلکہ اس ٹائم دا واسطہ دینا مسافر آئے شام دا واسطے ایک اور واسطہ دینا کیونکہ مصائب دے وقت بچ گیا ہے کوشش بڑی کی تھی بائی پاس خراب ہے 2 پلا راج تروٹی میں ہوتے بھی کافی ٹریفک درش رہی نیت ہے کہ میں 4 ساڑھے 4 پہنچا گے کہ نہیں پہنچ گیا اور جڑا ٹائم بچ گیا ہے اسے صرف مسائب پڑھنا چاہنا کہ مسائب حسین دی اس زخمی دی کا پڑھنا چاہنا اللہ تعالی ہے قبول فرماوے اس دعا دے بعد بے شک ہاتھے تھا کر لے آئے جنہوں کربلا تو لے کے شام تائیں قاتل ماردہ آیا ہے شام تو ہر کوئی ڈرے ہے ہائے ہائے شام ہوندی پئی ہوئے خوشیاں تو بعد بھی بندے کوشش کر دیں دیگر تائیں گھر پہنچ جاویے بندے آدھے نال دھیاں ہیں مطرہ شام ہو جاوے اس علاقے آلے ہو شام تو ہر کوئی ڈرے ہے نہیں ڈریاں تظاہرہ دیا دھیاں نہیں ڈریا جویں شام نیڑے آندی گئی صبر علی دیا دھیاں دا ود رہا ہے شام 1600 میل کربلا تو دمشق پتہ نہیں سفر کر کے میں گئیاں علی دیا دیا میرے بزرگ و جوانوں پتہ نہیں پہنچ کے میں گئیاں بادشاہ علی دیا دیا طلیب بادشاہ دیا دھیاں دا پہنچنا سمجھ چاندہ ہے پتہ نہیں حسین دیئے 4 سالہ لی دھی شام کے بھلاو ہائے کر کروانا لگو میں بڑا عرصہ میں مرپاک تھے اپنے آپنوں یہ سوال کردہ رہے ہیں پتہ نہیں شام 4 سال دی بچی اے مین سٹاف تک اگر تو ان بچی نو نال ٹورنا پہ جائے بلکہ انہیں بیک لوے جنان دے نال دھیاں آئیاں ہوئی جنان دے نال لکھے پتر آئے ہوئے امام کوڑ تو بار گلی تھوڑا جے ٹوری 3-4 سال دی بائیں بتا کہ کسی بابا میں چال ہے شرما کے ہائے نہ کرے آئے جڑی گلی میں چاہ دیئے بابا میں چال ہے جڑی 1600 میل قاتل دے نال ٹوری ہائے کر کے رونا لیا ارمان اسے گال دائے جس چامڑا ہاؤ دے ہاتھ رج گئے ہائے وہ شام تائیں اوکھا ہائی
پھوپھیاں اوکھیاں ماما اوکھیاں بہنا اوکھیاں پھر ایک دن آپ ہی پڑھتے ہویا میں جواب مل گیا اے شام تاں پہنچ گئی ہے 4 سالان دی چکے تھی حسین دی ہائے ہائے خون شبیر دہائی صابر پیو دی دی آئی جوانوں بال ہور بھی ڈھیر سارے آن لیکن شمر جتھے موقع ملے اے حسین دی دین مارے آہو ہائے کر کے روڑا ہو سکتے سے جملے تے مجلس پوری ہو جاوے بچے ہور بھی ان ماردہ شمر 4 سالان دی معصومہ نو کیوں تاریخہ دیئے قاتل نو گواہ چنگا نہیں لگا یہ تھی آئی جڑی ہاتھ بن کے آدھی آئی حوصلے نال مار چھڑاوا نالے دے بازو کلام ہو گئے شام دے زندان جدو پہنچی جوانوں اپنی دھیاں دا سکھ یاد کر لو مظلوم دی دھی دا دکھ یاد کر لو 4 سالان دی دھی بیڑے اس مثال میں بڑا اوکھا اس سفر چزادارہ برداشت کیتا ہے 4 سالان دی دھی دھیر کھیڑ پوے نا صبح انہوں بخار چڑھ جاتا ہے ماں دیئے کل دھیر خوش آئی نظر لگ گئی ہے سن بخار چڑھ گئی ہے اس علاقے آلے جڑی ویڑے ویچ کھیڑے اس نے بخار چڑھ جاتا ہے تے جڑی 1600 میل مرینی آئی ہوئے بخار دا زور آئی گلے دا ورم مد گئی آئی ہاتھ زخمی قدمین زخمی سر تو پیرا تائی بدن زخمی اور دوری رسی آئی میری 4 سالان دی سائن گردنے شریعت قانون جوانوں یاد رکھائے شریعت حکم میت ہاتھ انگوٹھی ہوئے لا لو میت ہاتھ گھڑیے لا لو عورت گلچ زیورن لا لو کانچ درن کانٹن لا لو یہ محافظ شریعت سجاد بہن دیا رسیاں کیوں نہیں لا گل کرنی بڑی شوقی ہائے کرنا بڑا اوکھا محافظ شریعت جو آئی سجاد بہن دے زنجیر کیوں نہیں لہائے سجاد اس جملے تو بعد اب یہ پڑھن دی لوڑتا نہیں راندی اتنی بجائیاں میں گھوڑیاں نال رسیاں زخمہ چوے گئیاں آئے کرنا لے تو زخمہ دے منہ مدو گیا ہے بھلا ولی دی جائی راضی ہوئی جدا سجاد گاڑ کھول لیا 4 سالہ دا جنازہ تمنا رو رو کیا دیا رسیاں نہ لہا میں رسیاں نال دفنا میں بابے نوی پیسا بسم اللہ کران جڑے تاریخ نو جان دے ہو لوکران آج بھی رسیاں دے نال دفنے میری 4 سالہ دی سائن آج 1400 سال دے بعد بھی کفن نہیں پوا سکیا سجاد کفن سید سجاد نہیں پوا سکے میرے بھائیو زندان چھٹ دی آئی تانگ رسیاں وچوں ہکو آواز نکل دی آئی بابا پھوپیاں کو لا گیا کیا بابا نہیں آیا سجاد بول جاوے آتے رو رو کیا کیا ایک گھر میں چنگا نہیں لگتا سجاد میں وہ گھر چنگا لگتا ہے جتھے سغرا بہن رہ گئی سجاد اس گھارے چسا قدوں تے رانا ہے تے وطن تے قدوں ملنا ہے جان دے ہو سید سجاد فرمائیں دے بہن دیا سوالا میری داڑھی دا رنگ بدلا سجاد بہن نوحان اللہ کے فرماوینا ہر کہیں ملنا ہے تیری قبر شام میں جمع جائے بڑی روحانیت بڑی منظوری ہے مجلس حسین انشاءاللہ بڑے غم میں جہائے نہ کرو زندگی دی آخری رات بخار دا زور ایک کو آواز منہ جو نکل دائی بابا بابا میں ان تھک بھئی بابا میں نے اس گھارے چنندر نہیں آندھی تاریخ لکھ دیئے شمر تو بڑا ڈر دی آئی بڑا ڈر دیئے اس ملون تو چکے اکھان دے سامنے پیونوں مرندہ بھی دی رہیے
نکی جی دھی کسی دی جھولی چ بیٹھی ہوئے نا تے ہمیں ہاتھ چاہ کے آکھی دھی نو میں تیرے بابے نو مارا، وہ گھبرا جائے گی، وہ پیو نہ لپٹ جائے گی۔ جس دی دھی نو ایک بندہ ڈرانا نہ ہوئے وہ دھی ڈر جاندی ہے، تے جن دے پیو نو 9 لاکھ مارنا نہ ہوئے۔ کدی تو سوچے جوانوں کہ اللہ جانے 9 لاکھ ہی تن تنہا منتا کر دی کیویں ہوئی ہے۔ اے بڑی بڑی دکھاں دی کہانی ہے جس کو ہر کوئی نہیں پڑھ سکیا۔ دارین قربان کر دیواں پھوپھیاں دے سامنے نکے نکے ہاتھ بن کے پیا دی اماں دھی جو مردی پئی ہوئے، مردی جاتے پیکیاں تو کچھ منگ لوے، پیکے دین دن آلیہ فرمایا دین دن رو کے پیا دیئے منگ دیو کو جان جو پھر دیئے۔ بیبیاں سمجھیا شاید موت دا آخری لمحہ زندگی دا موت منتقل ہونا لی شاید پانی منگ دیئے، لیکن پھوپی گئی ہو جیا سوال کیتا زندان دیا دیوارہ میں ہل گئیاں، جتھے کوئی بیٹھا کھلوتا ہے شرکت کرے، نکے نکے ہاتھ بن کے پیا دی اماں مرن تو پہلے ایک واری بابا ملا جا۔ اماں میں بابے نو اتنا دسنے جڑا وعدہ میدامی دی رات کیتا ہے میں وہ نبھا کے جا رہیا، آئے کر کے رونا لیا قیامت منظر آئی میری سائن نے سر منگوایا پھرا دا، میں کمیں دساں جو سر کمیں آیا، سوکھا نہیں آیا سر روکھا آیا، کڑیاں لے ہتھاں تے سجاد بابے دا سر رکھ گیا۔ جوانوں یہ پڑھنا بڑا ہی سوکھا ہے، ایک پل وسط سوچ اللہ نہ کرے تیرے میرے ہتھاں تے پیو دا کٹی ہویا سارا گیا۔ کدی اس منظر نو بھلا پاؤ گے، بڑی قبولیت علمہ سین سیدہ دا حصہ ہے، مغرب سیدہ ہے، اور میں صدقے ہو جاؤں پہلا وین تاکہ اول وقت سجدہ بھی ادا کر سکے۔ رونا لیا فرمیندر باکر ذرا دادے دے منہ تو رومال ہٹا، میں ویکھا تسی جس نو چم دے محمد تھک دینا ہے۔ اندھے شام اچکی میں پہ دیئے محمد باکر نے جو تو رومال ہٹایا ہے نا، اس جملے بہت گھٹ بندے سمجھیں پیڑ دی وجہ تو سجاد مٹی تے بہ گیا ہے، یہ بیکھے آئے تا پورے منہ تے ضربیں ضربان لگی۔ ہائے اس دی نہیں نکلی جڑا عزت حسین نہیں جاندہ، پیشانی چکوں بڑا زخم ہائے نال کر دے وے آبرو کٹے ہوئے، اکھاں تے تلوارہ دیا ضربان، تلوارہ دیا ضربان رخسار زخمی، کوئی سید بیٹھے ہو تو میں معافی دیوے آئے لب کٹے ہوئے تے دندان شہید، سیدہ دے بابا شام کھا گئی، سیدہ دے بابا بجدے گھوڑے تو لہنا سوکھا، سیدہ دے مددے کبھوٹیاں نال کدی اس بازار، کدی اس بازار، سیدہ دے مددے میں تیرا بابا حسینہ، سجاد بابے دو نگاہ کی دیئے حسین، نوکری الجوان بڑھڑا نظر آیا، سیدہ دے سجاد جوانی اچ کمر جھک گئی، سیدہ دے بابا بھجدے گھوڑے تو لہنا سوکھا، پھوپھیاں نال بھیڑا نال کدی اس دربار کدی اس دربار، سیدہ دا کیڑا دربار جتھے دہڑی چھپی ہوئی ہے، رو رو کے سجادہ دا دربار اچ نہیں ہوئی، بازار چھوئے جتھے ماں ٹر گئی، بے غیرتاں وچ آئے میریاں اکھیاں رنگ بدلائے، سیدہ دے دکھے حسدے قاتلہ۔ آخری وین میرے امام نے کچھ وین کی دین، پہلا وین پھر آدم کیا یا بھین دے
सैयदा दे पहले वादा कर जो सबर करे से रो के आदि यो जय सबर माशर ताई शिया मेरे सबरात रोए रो रो के प्यादे सकीना करबला दा सरदार बाबा मिलना बीबी आदि सजाद मैं हाथ बधनिया मैनू बाबा मिला सैयदा दे हाथ नहीं आज झोली बना अल्लाह दे नाम दे पल वास्ते सोच तेरी मेरी धी झोली सादा कटे सारा हाय ओ सजाद भैन बाबे दा सर झोली विच आया भैन मिट्टी ते सम गई है ते कटियों या रंगा ते मोरा के आदि देव गई विच जगला दे इसमत दा पा के नगीना बीबी आदि सब छोटे कह देना आधे ना है मेरा भूल गया ना सकीना चौथी सतर्थ निगाह कर आए रो रो के आदि नहीं खाक उठे हाय निंदरांदे हाय नहीं लफदा तेरा सीना रो के आदि अखां खोल जड़े ईद दे धिया नू प्यो दियां दित्तियां चीज़ां प्यारियों दियां नज़ारा पहला वैन करके भैया दिए बाबा अखां खोल जिथों चुमदा है उस जगह ते काला निशान है हाय मैं सदके हो जावा पूरा वैन करके भैया दिए बाबा तेरे कातिल दा हाथ वटाया मेरा चेहरा छोटा इन्हां जुमलियां ते मजलसा मुक जांदी अंतरिया वैन करके भैया दिए बाबा अखां खोल तेरी ते मेरी तस्वीर रल गई है आखिरी वैन करके भैया देवे बाबा तेरे कातिल दे हाथ च मुंदरी हा रो के आदि अखां खोल भैया बैठिया निवाल काले धिया बैठिया निवाल काले बीबी आदि मैं तो देख मैं बुढ़ी हूं जैसे मजा बिच मातम जैन रो रो के आदि रुख सार गला हे नबी तेरे दे वाह वाह रोज की एक सतर पढ़ दे भी है तो एक बता मेरे वीर एक दुआ सुना दे भी है जिंदगी का कोई पता नहीं जवानों कहती फिरा कह दिन भैन दा जनाजा शाम में जी में चाया उसी शाम दा जिंदा रात रोवन वाले इमाम सज्जाद हाय करी जवाना रात को जाना ली भैन सकीना दा जनाजा अली दिया धिया दा माता कोई बीबी वैन करके आदि अरमान गानी होवे आगे याद हुआ करने खातिर कोई आदि अरमान आदि दा बाबा होवे सजाद शाम दे बाजार चाहे लोग दिन कौने हथा ते करी शह चाई वदे खून रोके सैयदा दे मैं बोलो सजादा दे दो मैं नहीं मैं चाहे वदा हाय गठड़ी नहीं जनाजा है तेहादे नाल हाय करके रवाना लिया है कब्रत बाहर आई है वे कहती आज वक्त शाम विच कौन मर गई है सैयदा दे जेड़ी मुंह नाल कदे छिकदियां भैन मर गई है वे कहती मैनू भैन दा मुंह दिखा मातम करदी पिछा हटिए एडा गरीब फिराए कुछ ना भरिया भैन कफन भरावे
حاضرین جتنا سفر کر کے آئے دین دنیا آخرت کی کامیابی عطا فرما، بیماروں میں شفا، بے روزگار نو روزگار، بے بر نو نیک بر، بے گھر نو گھر، جتنے عزادار اول تو آخر موجود ہیں موت حملے تو پہلے اس بازار دی زیارت کرا جس بازار چھے قدم تے 15,000 لوگ قبولیت ویلے آمین رکھے میرا اللہ انہا رو جا بکھا جتے بھائن دا جنازہ چاہ کے خوب روتا رہے اس گھر محمد امام تک سلامت فرما میرا اللہ اس ڈیوٹی نو اپنی بارگاہ قبول اور منظور فرما، میری حاضری نو بھی قبول اور منظور فرما، اس نگری نو شیعہ اور اہل سنت سمیت آمد امام تک سلامت فرما، آمد ظہور صادقین دی عظیم سلسلت میرا اللہ جو کاوش کوشش امت مسلمہ کر رہی میرا اللہ دین دنیا آخرت دی کامیابی عطا فرما، حاضرین دی جو حاجت جو دعا ہے میرا اللہ تمام دی حاجت روائی فرما، موت تو پہلے یوسف زہرا دی زیارت نصیب فرما، جو بے اولاد ہے نیک نرینہ سہلے کامل الخلقت اولاد عطا فرما، اب زمانے نے بہت شور مچا رکھا ہے، کفر و الہاد کو امام بنا رکھا ہے، دیگر توحید بچانی ہے تجھے بھیج اسے جسے پردے میں چھپا رکھا ہے، صلوات اللہ محمد و آل محمد۔